خوبصورت ٹوپیاں نیں۔ میں دیکھ رہی آں کہ کیہڑی بچیاں واسطے لواں گی، بہت ہی پیارے آ، انی کلرفل اور انیاں اچھیاں ٹوپیاں نیں۔ تو یہ آپ خود بناتے ہیں؟ جی۔ خود بناتے ہیں ٹوپیاں؟ یہ ہالہ سے لے کے آتے ہیں۔ اچھا، ہالہ سے لے کے آتے ہیں۔ صحیح، صحیح۔ چلو بھائی۔ یہ واسکٹ۔ نہیں، واسکٹ نہیں چاہیے، بس ٹوپیاں لے لی ہیں میں نے، واسکٹ نہیں چاہیے، یہ میں نے لے لی۔ ناشتہ اسی کر لیا وے، ناشتہ کر کے فارغ ہوئے آں۔ ناشتہ وی بڑا اچھا دتا اوہناں نے، آملیٹ نال بریڈ، مکھن تے نال جیم۔ بڑا اچھا ناشتہ سی۔ چائے شائے پی کے اسی فارغ ہو گئے آں۔ آواز آئی کہ ٹوپی لے لیں، سندھی ٹوپی لے لیں۔ میرا بڑا دل کر آیا کہ میں سندھی ٹوپی لے لواں، اک ٹرین سفر دی اک یادگار وی رہے گی، نالے بچیاں واسطے تے رافع واسطے میں ایہہ اک وائٹ کلر دی ٹوپی لئی اے، اک یوسف واسطے لئی اے، اک مصطفیٰ واسطے لئی اے، اک میں اپنے یحییٰ واسطے لئی اے۔ چار ٹوپیاں لئیاں نیں چاروں بچیاں دیاں۔ پر ایہہ وے کہ کلر ہو سکدا اے کہ کسے نوں ایہہ والا پسند آ جائے، کسے نوں اوہ والا پسند آ جائے، تے کلر دے حساب دے نال فیر دیکھاں گے۔ پر ایہہ شاپنگ کر لئی اے، ٹرین وچ وی شاپنگ ہو گئی اے ساڈی۔ تے بڑی پیاریاں ٹوپیاں نیں۔ اوہناں کول پچھیا تے اوہ کہندے سی ہالہ توں لے کے آندے آں۔ تے شیشے لگدے سن ٹوپیاں وچ۔ ایہہ اج کل اک دوسری چیز آ گئی اے۔ ایہہ بڑی کلرفل، بڑی پیاریاں ٹوپیاں نیں۔ 250 روپے دی اک ٹوپی اوہناں نے دتی مینوں، 1000 روپے دی میں چار ٹوپیاں لے لئیاں نیں۔ زبردست میل آ گیا جی، چاول، بھاجی، سیلڈ، نان تے نال آ گیا سالن۔ بہت اچھا کھانا لگ رہیا اے۔ منڈی بورے والا اسی پہنچ گئے آں اور ٹرین توں اتر گئے آں اسی۔ آ رہے نیں شادی چ شرکت کرن واسطے۔ میں کالا جوڑا پایا تیری فرمائش تے، میں کالا جوڑا پایا تیری فرمائش تے۔ چلو بھئی چلو، شادی دی تیاریاں سب جا رہی، پوری فیملی تیار ہو گئی اے تے منڈے نے وی کالا جوڑا پا لیا وے تے ابا جی نے وی پا لیا تے امی جی وی تیار اے۔ تے ہیپی فیملی جا رہی اے شادی چ شرکت لئی۔ تے ایہناں نے اج کھانا نا ولیمہ۔ تے وچ احسن تے میرے واسطے، میرے حصے دی بوٹیاں شوٹیاں احسن دی۔ بالکل، نیاب زمانے اور ان کے دیکھنے والوں کے لیے لازمی لایا جائے گا۔ بوٹیاں میرے حصے دیاں وی کھا کے آ جاویں۔ تے جیہڑی میں نہیں کھا سکی، احسن کھا لے گا میرے حصے دیاں بوٹیاں۔ تے جاؤ وی، اللہ خیر نال جاؤ تے خیر نال آؤ۔ تے تسی فیر آ کے سانوں شادی دی تصویراں شصویراں دکھائیو تے اسی فیر دیکھاں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تیرے چہرے سے نظر نہیں ہٹتی، نظارے ہم کیا دیکھیں، نظارے ہم کیا دیکھیں۔ تجھے مل کے بھی، تجھے مل کے بھی پیاس نہیں بجھتی، نظارے ہم کیا دیکھیں، نظارے ہم کیا دیکھیں۔ دیکھو، اداسی والے گانا سنا دے، اگر خوشی والا نہیں، اداسی والے سنا دے۔ اردو نہیں آتا۔ ہاں؟ اردو نہیں آتی۔ سندھی سنا دو، سندھی سنا دو۔ چنگا جیہا سناویں۔ واہ بھئی، زبیر نوں سمجھ تے نہیں آئی، لیکن اچھا ہوئے، آواز اور چہرے دے تاثرات دس رہے نیں کہ سیما دکھی اے، کوئی دکھی جیہا گانا سنایا، ہے نا؟ ہے نا؟ کہتی ہے کہ وہ مطلب یہ کہ ابانے جو باپ دادا چلے گئے اور ان کا دکھ اس پہ کر رہی ہے۔ باپ دادا نہیں نیں، چھوٹی بھین اے۔ ہاں، چھوٹی بہن ہے، بھیک مانگ کے کھلاتی، تو امی کے ساتھ اس کی وجہ سے نہیں جا سکتی۔ اچھا، اچھا، اچھا۔ تو آپ لوگ تو اس کے ساتھ رہتی ہو نا، جیسے اپنے گروپ کے ساتھ رہتے ہو؟ گروپ کے ساتھ رہتے ہیں، لیکن وہ نا، وہ آئے تھے مجھے لینے کے لیے۔ اچھا۔ لیکن اس کو میں نے بولا، میرے ابو امی نہیں، میری چھوٹی بہن ہے، میں بھیک مانگ کے ان کو کھلاتی ہوں، اس لیے وہ چھوڑ کے چلے گئے۔ بولے، جب تیری بہنوں کی شادی ہو جائے گی، تبھی تجھے لے جائیں گے۔ اچھا۔ جی۔ تو شروع سے ماں باپ کے ساتھ ہی ہو؟ نہیں، میں نے ابھی بچپن سے، میں چھوٹی تھی نا، ماں باپ چھوڑ کے چلے گئے۔ امی نے دوسرا شوہر کر لیا، ابو نے دوسری بیوی لے لی۔ اچھا۔ امی یہیں پہ رہتی ہے، وہ آتی نہیں، ہمارے پاس آتی ہے نہیں، بات کرتی ہے۔ اچھا۔ جی۔ تو بہنوں، یہ حسینہ ماسی کام کرتی ہے۔ ہاں، حسینہ۔ لمبی سی ہوتی ہے، ہاں، وہ ہمارے گاؤں کے لوگوں میں پہچانتی ہے۔ اچھا۔ میں ان کے گاؤں میں رہتی ہوں۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ باقی ٹریجک سٹوری ہے کہ ماں باپ بھی چھوڑ کے چلے گئے، ورنہ ایسے تو ہوتا ہے کہ گروپ لے جاتے ہیں آپ لوگ کو۔ ہاں، وہ لینے آئے تھے، لیکن ان کو باجی میں نے جواب دے دیا۔ اچھا۔ ہاں، یہ بونڈے باجی نے دیے، میں نے دیے نہیں۔ اچھا، یہ والی باجی نے دیے؟ دوسری باجی۔ اچھا، دوسری باجی نے دیے۔ اچھا، اچھا۔ تو پھر کیا گزارا ہو جاتا ہے؟ ویسے اتنا مل جاتا ہے؟ کبھی ملتے ہیں، آٹا کتنا مہنگا ہو گیا، 100۔ السلام علیکم۔ ارحا پھر ایک دفعہ ساتھ آ گئی ہے ہمارے۔ ارحا جو ہے صبح اسکول جاتی ہے، صبح اسکول گئی تھی، پھر ارحا واپس آئی۔ اب ہم بیٹھے ہیں، ارحا نے کپڑے وپڑے چینج کر لیے ہیں، ہم نے بھی چائے پی ہے۔ اب ہم بیٹھ کے ارحا کے ساتھ گپ شپ کریں گے، ہے نا ارحا؟ جی۔ ارحا، کل خالہ جا رہی ہیں، تو آپ سیڈ ہو کہ نہیں؟ سیڈ۔ سیڈ ہو گئی بھئی، ارحا بڑی سیڈ ہو گئی ہے۔ ساڈی کڑی کہندی ہے کہ خالہ جا رہی ہیں، پلیز ایک دن اور رک جائیں، لیکن ہم رک نہیں سکتے ہیں، اس لیے کہ ہمیں اور سب لوگوں سے بھی تو ملنا ہے نا۔ ایس توں میں ارحا نوں کہیا، ارحا چل فیر زندگی رہی تے فیر ملاں گے، یا توں وی آ جائیں ساڈے کول، اوتھے تھوڑے دن اسیں وی اکٹھے رہواں گے، ٹھیک ہے نا ارحا؟ اب ارحا کے لیے ایک میں گانا گا دیتی ہوں۔ تم مگر ساتھ دینے کا وعدہ کرو، میں یوں ہی مست نغمے سناتا رہوں، تم مجھے دیکھ کر مسکراتی رہو، میں تمہیں دیکھ کر گیت گاتا رہوں۔ تم مگر ساتھ دینے کا وعدہ کرو۔ اچھا لگا گانا؟ بہت اچھا۔ اچھا، بہت اچھا لگا۔ بھئی خالہ تے ایہدی جیہڑی ہے بڑی گلوکار بندے بندے رہ گئی۔ 12 وج کے 5 منٹ ہو گئے نیں اور ذرا فل مستیاں وچ اسیں آئے ہوئے آں۔ اسیں سوچ رہے آں کچھ اسیں ایسا کوئی چیلنج کریے، کوئی اسیں فن کریے۔ ارحا میرے پچھے پئی ہے بھئی چیلنج کریے، چیلنج کریے۔ میں کہیا کریے کی، دس دے بھئی توں جو کہندی اے اسیں اوہی کر لینے آں۔ تے ارحا نے اک سوچیا وے، ایہہ دیکھ لو بھئی ساڈیاں شکلاں دیکھ لوو۔ تے ارحا آپ اپنی آ کے شکل دکھا دیو ذرا۔ ایہہ جے ارحا بھئی ساڈیاں دوناں دی غور دے نال، بالکل بہت زیادہ غور نال شکلاں دیکھیو تسیں، اس توں بعد وی شاید تسیں ساڈیاں شکلاں دیکھ کے ڈر جاؤ۔ تے مینوں تیار کرے گی لائبہ، ماہم تیار کرے گی۔ اچھا، مینوں تیار کرے گی ماہم اور ارحا نوں تیار کرے گی لائبہ۔ تے دو شاہکار تہاڈے سامنے آن گے کہ ڈرنا تسیں نہیں، پورے پورے نمبر دینے نیں کہ کیہنے اچھا میک اپ کیتا وے۔ نہیں، ہارر اور فنی کس نے زیادہ کیا ہے؟ ہاں، ہارر اور فنی اسیں کرن دی کوشش کر رہے آں۔ ذرا اسیں نہ کدی ہارر کیتا ہے، نہ فنی کیتا ہے۔ اسیں ویسے ہارر اور فنی ہیگے آں، لیکن اج اسیں جیہڑا نا میک اپ کر کے کوشش کراں گے کوئی تہانوں ہسا دئیے یا تہانوں ڈرا دئیے۔ ہن دیکھنے آں کہ کی نکلدا ایہدے وچوں۔ ہن میک اپ جدوں ہو جائے گا، فیر اسیں کیمرہ آن کراں گے۔ کمزور دل والے یہ ویڈیو نہ دیکھیں۔ ہاں، کمزور دل والے حضرات یہ ویڈیو دیکھنے کی کوشش نہ کریں۔ لو دیکھ لو بھئی، ایہہ فن اسیں بھرپور فن کیتا وے۔ ہن تسیں سانوں دسو کہ کیہدا، ایہدا میک اپ کیتا وے لائبہ نے، میرا میک اپ کیتا ہے ماہم نے۔ تے تسیں کمنٹ کر کے دسو کہ ویسے گھر وچوں دو جیہڑے نا نمبر مل چکے نیں لائبہ نوں، لیکن تسیں پورے انصاف دے نال کمنٹ ضرور کریو کہ ساڈے چوں زیادہ، ہاں، خوفناک کون زیادہ لگ رہیا ہے۔ مینوں تاں لگ رہیا میں زیادہ خوفناک لگ رہی ہاں، بہت ہی زیادہ خوفناک لگ رہی ہاں۔ لیکن ایہہ وی کچھ گھٹ نہیں، حسینہ جیہڑی ہے سب توں زیادہ، بالکل ایسا لگدا افریقن کوئی آ گئی ہے۔ مطلب اس سے اچھے میک اپ ہوتے ہیں، ڈراؤنی میک اپ نہیں ہوتے۔ ولاگ تو مجھے ملے۔ تے تسیں سانوں کمنٹ کر کے دسیو، بڑا فن آیا سانوں، بڑا مزہ آیا کہ بچیاں دے نال اس طرح بندہ تھوڑا کر لیندا ہے نا، رات ہن تقریباً 12:30 ہو رہے نیں تے اسیں موج مستی کر رہے آں۔ اس طرح بچیاں دے نال لگو تے بچیاں دا دل وی لگ جاندا وے، اپنا وی ٹائم اچھا پاس ہو جاندا تے چلو اسیں فن وی کر لیا۔ تے ہن تسیں سانوں پورے پورے نمبر دئیو، ایمانداری دے نال کمنٹ ضرور کریو کہ خوفناک ترین کون تہانوں شخصیت لگ رہی اے۔ تے چلو بئی اک لو جن والا قہقہہ لگا دے۔ ملتان دی روانگی ساڈی شروع ہو گئی اے۔ اسیں بیٹھ گئے آں گڈی دے وچ، سامان ٹھس ٹھسا کے آ گیا پچھے تے اسیں وی آ گئے پھس کے۔ تے ہن اسیں منزل تے پہنچاں گے، اوتھے دیکھاں گے کہ ساڈا کی کچھ ہوندا وے، کچھ کہ ویاہ کیسا ساڈا رہندا وے، اسیں کتھے ٹھہرنے آں، کی جانا، اوہ سانوں اوتھے پہنچ کے پتہ چلے گا۔ بورے والا نوں اسیں چھڈ رہے آں، ٹاٹا بائے بائے کردے پئے آں بورے والا نوں، تے فیر ملنے آں ملتان پہنچ کے۔ عام بندے نوں نہیں پتہ لگدا۔ مینوں تہانوں ہن آپاں تاں گڈیاں دا کم کرنے، آپاں نوں تاں پتہ وی ہے، وی آپاں نوں تاں پتہ ہے۔ ایہہ تاں بلکہ میں دس وی موٹر وے تے رکے آں اسیں، پر کیہڑی جگہ وے؟ میاں چنوں توں اگے کوئی جگہ وے، اوتھے اسیں رکے آں کیونکہ برات پہنچ چکی اے تے اوہناں نے کہیا کہ چھیتی کرو، تے اسیں فیر ایتھے رک کے جلدی جلدی واش روم ایتھے the use کیتا۔ شکر اے باتھ روم بڑے صاف سن تے اسیں جلدی جلدی کپڑے چینج کیتے نیں تے بس سرخی لائی اے تے بس تیار ہو گئے آں، لالو لال تیار ہو گئے آں تے اسیں جوڑا پا لیا، لال جوڑا پا لیا تے برات چ شرکت دی اسیں تیاری کر لئی۔ بہرحال میک اپ تے بہت زیادہ نہیں ہو سکیا، نہ اینا ٹائم سی، نہ اینا ویل سی، تے نہ ہی ایسا موسم اے، کیونکہ جیہڑی لپ سٹک لائی اے نا میں، اوہی جیہڑا پسینے وگن لگ گئے نیں۔ بہرحال ایہہ وے شادی تے چلے آں، شادی دیاں تیاریاں، تے اسیں ہن اوتھے پہنچ کے فیر تہاڈے نال ملاقات کراں گے۔ آیا لاڑیے نی تیرا سہریاں والا ویاون آیا، آیا تے سدا رنگ لایا لاڑیے نی تیرا سہریاں والا ویاون آیا۔ سمجھ آئی گل کی؟ ہاں، کیا کہا میں نے؟ نہیں سمجھ آئی، بچیاں نوں کوئی سمجھ نہیں آئی اے۔ او سوری، تے بچیاں نوں کوئی سمجھ نہیں آئی اے، پر ایہہ وے کہ روٹی شوٹی کھا لئی اے بچیاں نے، نان کھادے نیں دبا کے، اس منڈے نے نان کھادے نیں، نان کھادے نیں، سکے سکے نان چبے نیں۔ رخصتی ہو گئی اے تے اسیں ہوٹل وچ پہنچ چکے آں۔ رات اسیں ہوٹل چ قیام کراں گے تے صبح فیر ایتھوں ساڈی روانگی ہو جائے گی سانگھڑ لئی۔ صبح ہن دیکھو کنے وجے روانگی ہوندی اے، لیکن بہرحال ہن رخصت ہو کے سب، دلہن وی رخصت ہو گئی اے، سارے براتی وی سارے اپنے اپنے کمریاں چ پہنچ چکے نیں تے میں وی کپڑے چینج کرن جا رہی ساں تے میں سوچیا کہ میں، کی کہندے نیں، تھوڑی جیہی گل کر لواں تے باقی ایہہ وے کہ اسیں صبح کراں گے۔ چائے دی شدید طلب ہو رہی اے تے چائے the order کیتا وے، اللہ کرے چاہ آ جاوے تے چاہ اسیں پی لئیے تے فیر لیٹیے کہ تھکاوٹ بہت زیادہ ہو گئی اے۔ تے ہنے میں بس اپنی ویڈیو اوتھے ہال چ بیٹھے بیٹھے آن ایئر کیتی سی تے مینوں شبنم حسین the message آیا کہ میں کدی، راحیلہ، میں کبھی گاؤں نہیں گئی، لیکن اج پہلی دفعہ گاؤں دیکھیا، تسیں گاؤں دی سیر کرا دتی۔ تے گاؤں دے لوک وی بڑے خالص ہوندے نیں تے محبتاں وی بڑیاں سچیاں ہوندیاں نیں۔ تے بالکل صحیح آکھیا تسیں شبنم کہ واقعی بہت اچھے گاؤں دے لوک ہوندے نیں، خالص، اور خالص خالص چیزاں ملدیاں نیں اوتھے۔ ددھ وی خالص ملدا وے، آٹا وی خالص ملدا وے تے ساری محبتاں وی خالص ملدیاں نیں۔ تے لکڑی دے بنے ہوئے کھانیاں دا اوہناں نے ذکر کیتا تے واقعی لکڑی دے بنے کھانیاں دا اپنا ہی ذائقہ ہوندا وے۔ جدوں تسیں کھاندے ہو نا تے اوہ ٹیسٹ جیہڑا لکڑی دے چلھے تے پکدا ہے، مٹی دی ہانڈی وچ، اوہ ساگ ہووے یا گوشت ہووے، کوئی وی چیز ہووے، سبزی ہووے، اینا ٹیسٹی اوہدا ذائقہ ہوندا ہے نا کہ بس بندہ، کہندے نیں، انگلیاں چٹدے رہ جاندا وے۔ تے گاؤں دی وی اپنی اک زندگی ہے۔ بہت مزہ آیا سی اوہدے گاؤں دے وزٹ تے گئے تے بہت چنگا لگیا۔ تے ہن بس ایہہ دیکھو میرا بیڈ ہے، ہن میں ایتھے لیٹاں گی، کپڑے چینج کراں گی، تے اس توں بعد اسیں خواب خرگوش کے مزے لیں گے۔ تے فیر میں ملنی آں، فیر اک نویں ملاقات کراں گے اسیں۔ کل صبح اک نواں دن چڑھے گا۔ تے اللہ حافظ تے رب راکھا۔ ہاں جی، ہن مزدوراں نے اپنی مزدوری تے جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ شکر، شکر اللہ دا، تسیں سناؤ۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت؟ السلام علیکم۔ فارم ہاؤس تے آ گئے جی، گوٹ فارم ہاؤس تے مجھاں، کیٹل فارم، کیٹل فارم۔ دیکھو بئی کنیاں مجھاں، مجھاں وی دیکھدیاں پئیاں نیں ساڈے ول۔ لت میری بالکل ہی جیہڑی ہے جڑ گئی ہے بیٹھے بیٹھے۔ ایہہ شاید آلو پئے نیں، آلو پئے نیں ایہدے وچ۔ بیٹا، تسیں تھوڑے سال ہو گئے آ، بچیاں توں بہت ڈردی ہے۔ اچھا، اچھا۔ چلو، مجھ وی ڈردی ہے والی، مجھ کہندے بچیاں کولوں ڈردی ہے۔ اس توں منع کردے پئے نیں کہ تسیں ذرا بچ بچ کے جائیو، بچیاں نوں دیکھ کے کر رہی ہے۔ ایہہ خطرناک طریقے نال مینوں وی دیکھ رہی ہے۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ فیر ہن ڈرنا ہی تاں بچے نوں ویکھ کے۔ کنے غور نال وی دیکھدی وا۔ نہیں، نہیں، کچھ نہیں، کوئی آ جاؤ تسیں، میں تہاڈے نال۔ یا اللہ، ڈر لگ رہیا مینوں۔ نہیں، نہیں۔ بدھی آ کہڑا۔ ہور ماردی نہیں ہیگی، صرف اوہدی اپنی جان نوں بھاندی آ۔ اوہ آپ ہی، ہاں۔ اسیں اوہدے کول ڈردے آں، ساڈے کول ڈردی ہے۔ صرف بچیاں توں اوہدی جان جاندی آ۔ ہاں، ہاں۔ چلو میں اس طرح، ایہہ چھوٹے بچے نیں؟ چھوٹے بچے مجھاں دے۔ مجھاں دے، اچھا۔ جیہڑے سوئیاں نیں، اچھا۔ ایہہ کوئی الگ الگ نسل دے نیں؟ ہاں جی، الگ نسلاں تے فیر ایہناں دیاں۔ نسلاں دیاں الگ الگ نیں۔ جداں ماں دا بچہ۔ ایہہ دیکھو نا، ایہہ کنا پیارا لگدا پیا۔ اوہ مجھاں دے سر تے آ نا۔ ہاں، ہاں۔ مجھاں دے۔ نسلاں تے فیر ایہناں دیاں ہوندیاں۔ ہاں جی۔ آہ اگے بکرے آ۔ بکرے، صحیح، صحیح۔ ایہہ کیہڑی نسل دے بکرے نیں؟ ایہہ راجن پور۔ راجن پور، اچھا۔ راجن پور نسل دے بکرے نیں بئی، دیکھو کنے زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے سوہنے بکرے نیں۔ ہن تاں تھوڑے جیہے کمزور ہوئے آ۔ اچھا۔ تے ہن اللہ کیتے جیویں جیویں عید نیڑے آؤندی جاؤگی، ہاں، ہاں، عید۔ فیر ایہہ تیار ہوئی جان گے۔ عید نزدیک آئے گی، فیر ایہہ قربانی لئی ایہہ بکرے دیکھو، فارم ہاؤس تے تیار ہو رہے نیں اور بڑے سوہنے پئے لگدے نیں۔ ایہدی ماشاءاللہ اٹھان بڑی اچھی ہے۔ آہ اگے اک ہور چھوٹی نسل آ۔ اچھا، چھوٹی نسل ہے اگے۔ چلو بئی، خاصیاں مجھاں نیں، خاصے بڑا فارم ہے۔ آہ اودھر سیم آیا سی۔ اچھا، چھوٹی نسل۔ بچے ایہناں نوں بڑے حساب نال تھلے بٹھا کے اوہناں دیاں تصویراں بنائیاں۔ اسد تے سیم دوویں بناؤندے رہے سی۔ ہاں، ہاں۔ اسد وی آیا سی تے کل ہی گیا وا۔ اچھا، اچھا۔ کنے پیارے لگ رہے نیں چھوٹے چھوٹے بچے۔ ایتھے اک نا بچہ اوہ جیہڑا تھلے بیٹھا۔ ہاں، ہاں۔ اوہنوں بٹھا کے بڑے انداز نال اوہدی تصویر کھچی۔ واہ بئی واہ، زبردست۔ بکرے ہی بکرے تہانوں نظر آن گے ایتھے۔ دیکھو کنا اچھا لگ رہیا وے۔ اس پاسے ساریاں مجھاں نیں اور ایدھر بکرے نیں۔ ایدھر وی، ہاں، ایدھر وی مجھاں نیں ایہہ ساریاں۔ ایہہ سارے ددھ دیندیاں نیں یا؟ ایہہ بس ہن ددھ دا اینڈ آ ایہناں دا۔ ددھ اینڈ اے۔ ایہہ پچھلے سال دے سوئی آ، ایہناں دے بچے وڈے ہو گئے، ہن گانہہ فیر سون والیاں۔ اچھا، اچھا، فیر سون والیاں۔ 2، 2، 3، 3 مہینے کڈھدیاں وا۔ اچھا، اچھا۔ تے مطلب بچے کر کے فیر ایہہ ایسا ویچدے او یا کی کردے او فیر، جیہڑی نیں سو جاندیاں نیں تے اس طرح؟ بس جے کوئی آ جاوے لین والا نوں دے دئی دا، نہ آئے تے فیر کھڑیاں۔ کھڑیاں، اچھا، ٹھیک اے۔ جیہڑا قیمت پوری بھرے۔ ہاں، ہاں، اوہنوں دے دئی۔ ہاں، صحیح، صحیح۔ آکھے مفت والا۔ مفت والا دوڑ جائے۔ ایہہ کی چیز اے؟ ایہہ پانی والی حوضی، پانی پین والا، آہ ہن صاف کرن لگے۔ اچھا، اچھا، پانی دی ہریائی آ جاندی نا۔ اچھا، اچھا، کائی جم جاندی اے ایہدے چ۔ فیر صاف کر کے تے فیر نکلے گا، ہے نا؟ نواں پانی پاؤ۔ ایہہ ہن صفائی کر کے۔ صحیح، صحیح۔ پانی ہن نواں پا دیندے۔ ایہہ وی۔ تے ہریائی پانی ودھ جاندا، پانی جو ناقص ہوئے، اوہ پانی چ ہریائی آ جاندی اے۔ ہاں، ہاں۔ آہ کتا روسی۔ روسی کتا۔ اک ایدھر محکمہ، ایدھر مارو۔ ایہہ جیہڑا محکمہ چھوٹے بچے تیار ہون والے۔ اچھا، اچھا۔ ایہہ وی قربانی واسطے فیر لوک لیندے نیں یا؟ ہاں، ہاں، قربانی۔ اچھا، اچھا۔ قربانی، کٹے جیہڑے فیر قربانی دا ای آ نا۔ اچھا، اچھا۔ تے جھوٹیاں جیہڑیاں اوہ الگ مجھاں بن مجھاں بن جاندیاں، صحیح، صحیح۔ تے فیر سر کتھے، ایتھے آ کے لوک خرید لیندے نیں وپاری یا تسی لے کے کتے جاندے؟ بس اسی لے جاندے تے گھر، بکرے لاہور لے جاندے ہوندے آ۔ اچھا، اچھا۔ باقی وڈا جانور تاں ایتھے جیہڑا لے گیا، لے گیا۔ وڈا جانور نہیں باہر لے کے جاندا۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ لے جانا مشکل اے نا؟ ہاں، مشکل ہو جاندا وے۔ اس توں ایتھے ای آ کے لوک قربانی واسطے جانور خرید لیندے نیں۔ منڈی جا کے جو ریٹ گھٹ لگنا، فیر آکھنا کھڑا رہندا۔ ہاں، کھڑا رہندا۔ ایتھے جیہڑا لے گیا۔ ہاں، صحیح اے۔ منڈی جا کے تنگ بہت۔ اج کل فیر لے جانا، ٹرانسپورٹ وی تاں مہنگی اے نا۔ ہاں۔ ایتکی اسی بھل گئے، اک اوہ تے دکھاؤندے تہانوں بچہ، ہاں۔ اک ایتھے کٹا بچہ۔ منڈی لے گئے۔ اچھا، اچھا۔ بھل گئے۔ اچھا۔ اوتھے جا کے اسی کہیا مڑ کے نہیں آؤنا۔ ایہناں دی شکلاں کس طرح یاد ہوندیاں نیں؟ مینوں تے ساریاں اکو جیہیاں لگدیاں نیں۔ شکل نا؟ ہاں۔ اوہ جا فلاں مجھ لے کے اوہدا ناں رکھیا۔ اچھا، ناں وی رکھے ہوئے نیں۔ کٹا، کٹی۔ ہن آہ دیکھو، آہ جانور آ نا، اوہ تسی جیہڑے بندے نوں آکھنا، لے وی اوس مجھ دی کٹی لیاؤ کڈھ کے۔ ہاں۔ کڈھ لے آؤندے۔ تے مجھ دے وی لے آؤندے۔ اچھا، مینوں نہیں پتا چلدا۔ تہانوں تاں نہیں پتا لگنا، اسی تاں ہر ویلے ویکھدے ہاں۔ ہاں جی، تسی ہر ویلے دیکھدے او۔ مینوں تاں اکو لگدا کہ اکو جیہی شکل۔ مینوں ایسے لگدا، علیحدہ وا۔ ہاں۔ مینوں ایسے لگدا کہ اکو جیہیاں شکلاں نیں ساریاں۔ اوہ وی بڑا اچھا وا۔ اسی کہیا پہلے گھر بعد چ جاندے آں، پہلے اسی دیکھ لئیے، فیر جاواں گے۔ ہن باہر گڑ دیکھیے۔ ہاں، آہ گڑ وی باہر۔ ہاں، گڑ بن رہیا۔ بناؤن ڈئے کہ نہیں، بنایا نہیں اجے۔ میں کہیا کڑاہ تے چلدا پیا، اوہ اج سمجھ لو کم کرن ڈئے سی اپنا۔ ہاں، ہاں۔ اج نہیں چلایا اوہناں۔ اچھا، اچھا۔ آہ دو لگے آ تے اوہناں دے نہیں، آہ وچھا سی۔ اچھا، اچھا۔ ایہہ تے اوہ لے گیا سی کٹا، کٹا اوتھے جا کے بس اوہنے تنگ کیتا، رمبل مساں بچیا تے سٹ وی لگ گئی۔ اوئے ہوئے۔ چھٹ کے بھج گیا۔ اوئے ہوئے۔ ڈر کے۔ ڈر کے، ہاں، ڈردے نیں اصل چ۔ ڈر کے ایدھر ای، ایدھر مڑنا۔ اوہ میں کہیا وی ایہدے نال نہ لینا چنگا سی، منڈے تے سٹ لوا لئی آ۔ ہاں، ہاں، ہاں۔ باہر مشکل ہو جاندا اے، جانور پھڑنے کتے سوکھے۔ ہاں، واقعی مشکل اے۔ ڈر جاندے آ، تے بہت اوکھا کم ہو جاندا۔ ہاں، ہاں۔ ہور بھا جی؟ ہور سب کوئی پسند آئی اے؟ ہاں، ہاں۔ کوئی جانور قربانی دا پسند کر لو۔ ایہہ تاں پارسل کر دیا۔ اج تاں پارسل کرا لاں گے۔ آہ وچھا ای آ تہاڈے مطلب دا، تسی کراچی جان والا۔ بکرے وی بڑے اچھے نیں ماشاءاللہ۔ ہن تھوڑے جیہے۔ مینوں حالانکہ اینی پچھان نہیں اے، پر بڑے اچھے نیں۔ عید تے اللہ کیتا 14 مہینے۔ چلو باہر گڑ دی۔ نکلیا نہیں، پر ہن کہندے اک پت بنا کے کڈھو۔ کڈھو۔ ہاں، کڈھا لیندے آ، کیہڑا مسئلہ؟ ہاں، ہاں۔ نہیں، نہیں، نکل رہیا، نکل رہیا۔ نکل رہیا۔ لے تیار، فیضی تیار اے بالکل۔ میں کہیا ہمارا چھٹی دا ای اے سارا۔ میں کہیا نہیں کم چلایا۔ آہ ہنے آئے سی۔ چلو ٹھیک ہو گیا، اللہ بھائی، ایہی کم۔ ایہہ پانی اے۔ ایہہ پانی اے، سب پانی اے۔ ہاں۔ اچھا۔ اوہ اگلا ای گڑ آ۔ اچھا، اگلا گڑ۔ نہیں تاں اسی تہاڈے کول چلاؤنا سی، ربی تسی کڈھ لیا کم۔ ہاں۔ نہیں تاں آکھنا چلو کڈھو پت تے بناؤ۔ ایہہ ہن آہ ادھے وچ پؤ گی، ایہنوں فیر اوہ لمبے نال ایداں گوڈی کرنگے۔ اچھا۔ فیر تھوڑا جیہا سک جائے گا، فیر صحیح، صحیح۔ ایہہ گاڑھا ہو جائے گا تے فیر اوہدا کڈھ کڈھ کے چ رکھی جان گے، ہے نا؟ اوہدے وچ ایہدا ای پا دیندے نا، ٹھنڈا ہوئی تاں فیر پیسیاں لاؤن گے۔ اچھا، اچھا۔ آہ دیکھو، ایہدا ای جیہڑا سکے گنے دے گنا ای آ۔ چھلکا اوہنوں، چھلکا، اوہ دیکھو کجھ لگا، ایہہ سک کے فیر بالن دے کم آ جاندا اے۔ جداں کہندے ہوندے کھوہ دی مٹی کھوہ وچ۔ کھوہ دی مٹی، ہاں۔ ایہدا ہور بالن تے نہیں کتوں آ سکدا۔ گنے دا چھلکا ای جیہڑا نا بالن دے کم آندا پیا اے۔ نال نال اوہ چھلکا لا رہے نیں تے نال نال بندا پیا۔ ہن ایہہ گاڑھا ہو جائے گا تے فیر پیسیاں بن جان گیاں تے گڑ بن جائے گا۔ ہور بالن نے تے کم نہیں دینا۔